پیلی چ وڑے ہوئے نیں تے اعلان کر کے اوہناں کہہ دتا، جیہدے جیہدے کھوتے نیں آن کے لے جاؤ، پیلی دی ڈنڈ لائی جاندے نیں۔ حضرات، اک ضروری اعلان سنو۔ پنڈ چ بندہ مر گیا، گوشت پھٹیاں تے آ گیا۔ دیکھو، ٹائم نہیں ہیگا۔ ہاں جی۔ ٹائم ساڈے کول وی نہیں ہیگا۔ اللہ اکبر، اج پیلیاں دا چکر لایا، کوئی ویکھیا ماحول مول، ماشاءاللہ، بڑی دیر بعد نکلے اج۔ السلام علیکم قاری صاحب۔ وعلیکم السلام۔ ہاں بھئی بلو برار، کی حال اے؟ ٹھیک ٹھاک قاری صاحب، تسی سناؤ، ٹھیک ہو؟ شکر اے اللہ دا جی، ٹھیک ٹھاک۔ قاری صاحب، میں تہانوں ہر جگہ لبھ گیا، تسی کتے نظر نہیں آئے تے میں سوچیا پیلی چ کتے گئے ہونے نیں۔ ہاں جی، ہاں جی۔ ہور قاری صاحب ٹھیک؟ الحمدللہ جی۔ قاری صاحب نا، ساڈے پنڈ چ فوتگی ہو گئی تے اوہدا اعلان کرنا سی۔ اچھا جی۔ ہاں جی، تے اوہدا جا کے اعلان تاں کر دیا جے۔ چلو ٹھیک ہو گیا جی، میں جانا، اوہ سپیکر دکان تے رکھے ہوئے نیں۔ اچھا۔ تے میں اوتھے جا کے اعلان کر دیاں گا فوتگی دا۔ چلو ٹھیک اے، لازمی کر دیا جے۔ کر دیاں گے جی، کر دیاں گے۔ چلو ٹھیک ہو گیا، ٹھیک اے، اللہ حافظ۔ اللہ حافظ جی۔ چل بھئی منا، اٹھ، اوہناں دی فوتگی ہو گئی، جا کے اعلان لون کرنا اے۔ تے ایتھوں کم از کم کوئی ادھا گھنٹہ لگ ای جانا، اعلان لون کردیاں جاندیاں وی۔ چل بھئی۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، کیا حال اے؟ شکر اللہ دا لیاقتا، توں سنا۔ ٹھیک ٹھاک، شکر اے۔ تے اوہ نا اپنا گوشت کرتا اے۔ اچھا جی۔ اعلان کر دیو بھئی آ کے گوشت لے جاؤ، جنہاں جنہاں جانا اے۔ ٹھیک ہو گیا جی، میں کر دینا۔ ٹھیک اے، گوشت کرتا تے اوہ نا۔ ٹھیک ہو گیا جی۔ میں چلاں، اعلان کر دیا جی۔ ٹھیک اے۔ جی مولوی صاحب، کی حال اے؟ ہور جی؟ ٹھیک ٹھاک۔ شکر اللہ دا جی بھائی جان۔ جی، اوہ اعلان کر دیو، کھوتے پیلی چ وڑے ہوئے نیں تے اعلان کر کے اوہناں کہہ دتا، جیہدے جیہدے کھوتے نیں آن کے لے جاؤ، پیلی دی ڈنڈ لائی جاندے نیں۔ اچھا۔ ہاں جی۔ چلو ٹھیک اے، میں کر دینا اعلان۔ ہاں جی، ٹھیک اے جی۔ ٹھیک اے جی۔ لو جی، ہن وی ٹائم آ گیا کہ لوکاں دے کھوتے کھلے ہوئے نیں تے اوہ وی اسی بنھوانے نیں۔ لو جی، نویں سن لو، ایہہ وی وقت آنا سی۔ السلام علیکم قاری صاحب، کیہناں نال گلاں کرن ڈئے جے؟ او کوئی نہیں یار، اوہ کسے دے کھوتے کھلے نیں، پیلی وڑ گئے نیں، اوہ وی مینوں آ کے کہہ گئے، اعلان کر دیو، آپدے آپدے کھوتے بنھ لوو۔ اعلان کرن جا رہے جے؟ ہاں جی، میں اعلان کرن جا رہیا۔ قاری صاحب، میں وی اعلان کروان ای تہاڈے مگر آیا، لبھ لبھ تھک گئے آں۔ ہاں جی، دسو۔ اوہ ٹیم سروے کرن والی آئی اے۔ اچھا۔ لوکاں نوں کہو اپنے اپنے جنہاں سروے کروانے نیں، اوہ آ جان۔ ٹھیک ہو گیا، میں تہاڈا وی اعلان کر دیاں۔ مہربانی۔ ٹھیک اے جی، اوکے ہو گیا جی۔ حضرات، اک ضروری اعلان سنو۔ پنڈ چ بندہ مر گیا، گوشت پھٹیاں تے آ گیا، آپدے آپدے کھوتے بنھ لوو تے سروے والی ٹیم آ گئی جے۔ تے اعلان ختم ہویا۔ چنگا مولوی نے اعلان کیتا اے۔ میں اوہنوں کہیا ساڈا پنڈ چ بندہ مر گیا، اوہ کہندا لو جی گوشت پھٹے تے آ گیا، کھوتے بنھ لو۔ ہیں، تے اوہ سروے ٹیم پتہ نہیں ایہہ مولوی اے کہ کی ہیگا، ایہنوں پچھ لواں میں اج۔ او یار، اعلان سنیا؟ او میں وی سنیا یار، توں کدھر؟ او یار، میں اعلان کروایا، سروے والی ٹیم آئی اے تے اوہ کھوتے لے لو تے او میرا پنڈ چ بندہ مر گیا تے میں اوہنوں کہیا پنڈ چ اعلان کر دے، بندہ مر گیا تے یار، مولوی نوں پچھ لینے۔ میں مولوی نوں پچھ لینا کی۔ وعلیکم السلام۔ بنیا؟ او یار، مولوی اگے اعلان نہیں توں سنیا؟ او میں وی مولوی کول چلیا یار۔ تیرا کی مسئلہ اے؟ او گوشت اوہنوں کہیا پھٹے تے آ گیا، اعلان کر دے۔ او وعلیکم السلام۔ او توں کدھر چوسیا؟ مولوی کولے۔ خیر اے؟ اوہنوں لگیا اعلان کر دے، اوتھے کھوتے پیلی چ وڑے ہوئے نیں، پٹھے ڈنڈ لاہندے پئے نیں، تے اوہنے پتہ نہیں بندہ مر گیا تے گوشت لے آیو۔ لے تے مولوی نوں تاں پچھیے جا کے، آئیو، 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 آئیو۔ ایہہ بڑی کیہنوں ماری، میں اعلان کر دے۔ اعلان کیتا۔ ایہناں نوں خیر اے، اج کیویں سارے بندے ای جڑ کے لگے آندے نیں پنڈ والے، تے اوہ ہووے، اوہ بانہہ وی ٹنگی جاندے ای۔ پتہ نہیں یار ایہناں نوں کی، لگے وی میرے لئی آندے نیں یار۔ لے بھئی مولویا، تیری اج لگدا خیر نہیں ہوئے گی۔ میں تاں کوئی کم وی نہیں ایسا کیتا یار جیہڑا اوہ میرے لئی لگے آندے نیں یا مینوں کچھ کہن گے۔ او نہیں، تینوں کچھ نہیں کہندے، میں کوئی کم ای نہیں ایسا کیتا۔ چلو، آ لین دیو۔ اگر اوہنے غلط نکلیا نا، آئی بلو، میں چھڈنا کوئی نہیں۔ چھڈ گلاں دے اج۔ بلو قاری۔ السلام علیکم مولوی صاحب۔ او وعلیکم السلام۔ کیویں ایتھے بیٹھے جے؟ میں یار بس امروداں نوں ویکھنا۔ آؤ ذرا امرود۔ مولوی صاحب، گل سنو ساڈی، اراں آؤ۔ نکل آؤ، ایہنوں پھڑ لیا اراں۔ پھڑ کے لیا یار۔ مولوی صاحب۔ ادھر آؤ، ادھر، ادھر۔ اک منٹ، اک منٹ، میں گل کر۔ مولوی صاحب، مینوں ایہہ دسو، آ تسی اعلان کی کیتا پنڈ دے وچ؟ کیہڑا بھاجی؟ آ کیہڑا اعلان کر کے آئے جے؟ تینوں میں کہیا سی ٹیم سروے والی آئی اے تے توں کھوتے تے اوہ گوشت لے لو تے اوہ کی چکر اے؟ او بھاجی، پتہ کی گل سی؟ ہاں۔ بچیو، میرے کول اینا ٹائم نہیں سی ہیگا۔ ٹائم نہیں سی ہیگا۔ ہاں، جواب دے دے میں۔ میری گل تے سن لو۔ میرے کول ٹائم نہیں سی ہیگا، میں تے دیہاڑی دار بندہ۔ میں کہیا چلو دیہاڑی لا لئیے۔ ٹھیک اے۔ میں ایس کر کے نا فیر اوہ چارے اعلان کٹھے ای کر دتے۔ لیاقت میاں، ایہدی دیہاڑی لاؤ۔ نہیں، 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 چھڈو، چھڈو، چھڈو۔ نہیں، نہیں، میری گل سنو، میری گل سنو۔ مولوی صاحب، اک گل کرنا، غصہ نہ کریا جے۔ تہاڈے کول ٹائم نہیں نا ہیگا۔ ہاں جی۔ ٹائم ساڈے کول وی نہیں ہیگا۔ Oh, no, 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 no.